اور شاہد علی تے میں ہن شہر جا رہے ہاں گے، کیونکہ مہمان آ گئے نیں، اوہناں واسطے کچھ سامان لینا آ گیا۔ کھلر جاوے تاں مگر ٹنگے تھوڑے جیہے۔ ہاں جی۔ ماشاءاللہ بہت پیارا۔ ماشاءاللہ، کڈھائی چیک کرو۔ ہاں جی، کڈھائی وی بہت سوہنی تے رنگ وی بڑا نا پیارا ہے۔ ہاں جی، کلر بہت۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم میرے تمام بھین بھائی، جہاں بھی رہو خوش رہو، ہمیشہ ہسدے مسکراندے رہو۔ اج دے ولاگ شروع کرن توں پہلے اگر میرے یوٹیوب چینل اپنے ہو تو میرے یوٹیوب چینل کو لائک سبسکرائب کر لو۔ تو سب توں پہلے ساڈے تمام ویکھن والے اللہ تعالیٰ ہمیشہ خوش تے آباد رکھے، اور جنہاں کول اولاد نہیں اللہ تعالیٰ اوہناں نوں نیک اولاد عطا فرمائے، اور جنہاں کول سکون نہیں اللہ تعالیٰ اوہناں نوں سکون عطا فرمائے، اور جنہاں کول رزق دی کمی اللہ تعالیٰ اوہناں دے رزق برکت فرمائے۔ باقی اللہ تعالیٰ دا ناں لے کے اج ولاگ کردے ہاں شروع۔ سب توں پہلے تمام بھین بھائی جمعہ مبارک۔ ماشاءاللہ ہنے ہنے میں جمعہ پڑھ تے آیا ہاں اور تہاڈے تمام بھین بھائیاں دے حق دعا کیتی ہے کہ اللہ تعالیٰ قبول تے منظور فرمائے۔ اور ماشاءاللہ ماموں دے فرش دا کم بالکل کمپلیٹ ہو گیا۔ ماشاءاللہ بڑے زبردست فرش تیار ہو گئے۔ آہ ماشاءاللہ کمرہ بالکل تیار ہو گیا، فرش ہی لگ گیا اور ونڈو ہی ماشاءاللہ تیار ہو گئی ہے، بالکل کمرہ ریڈی ہو گیا، بس دروازہ ہی لگن والا ہے، باقی بالکل تیار ہو گیا۔ اسے طرح ایدھرلا کمرہ ہی ماشاءاللہ تیار ہو گیا، ایندے چ فرش ہی لگ گیا اور ونڈو ہی لگ گئی ہیگی ماشاءاللہ۔ تے ایدھرلے کمرے چ ونڈو نہیں لگی ہیگی، فرش لگ گیا ہیگا ماشاءاللہ، فرش لگ گیا اور ونڈو اجے تک رہندی ہیگی۔ اسے ونڈو مینوں لگدا ہے دوسری شیشے والی لگنی ہیگی، اس طرح دی ونڈو نہیں لگنی ہیگی۔ دوسری ایتھوں باہرلی سائیڈ توں کندا شیشہ لگا ہوندا ہے، اوہو جیہی لگنی ہیگی، مینوں لگدا ہیگا، پتہ نہیں، باقی ماموں نوں پتہ ہیگا، پتہ نہیں کیہڑی ونڈو لانی ہے اس توں۔ باقی پلستر دا کم رہندا ہیگا، بھائی مستری صبح آون گے تے اور اوہ شروع کرن گے۔ پلستر ہو گیا تے فیر ماشاءاللہ بڑا زبردست مکان تیار ہو جانا ہیگا۔ اس طرح تے بالکل اچھا نہیں لگدا پیا ہیگا کہ اس ٹائم پلستر ہونا ہیگا اور چار دیواری بننی ہیگی، فیر ماشاءاللہ مکان بالکل ریڈی ہونا ہیگا، اس ٹائم ماشاءاللہ بڑا خوبصورت لگے گا۔ ہن تاں بالکل کیویں آوارہ آوارہ جیہا لگدا پیا ہیگا، ویران ویران سا۔ باقی ایتھوں ماشاءاللہ چار دیواری وغیرہ بنی تے فیر ماشاءاللہ بالکل مکان ریڈی ہو جانا ہیگا۔ السلام علیکم تمام میرے بھیناں بھائی، اللہ تہانوں خوش رکھے تے آباد رکھے۔ رب دی ذات پاک نے تہانوں سکون سکھ دیوے۔ جیہڑیاں میریاں دھیاں بھیناں کول اولاد نہیں، رب دی ذات پاک نے اوہناں نوں اولاد دیوے۔ تے مقصود دے سوہریاں نا اج نا عید گھلی ہے۔ ہاں جی۔ تے آئے نا مقصود واسطے کپڑے گھلے نیں۔ ہاں جی، اساں کہیا چلو نال تہاڈے بنے شیئر کر دیندے آں کہ نالے ولاگ ہی بن جاوے گا۔ ہاں جی، ماشاءاللہ بڑا سوہنا پیارا رنگ وی ہے تے بڑا سچا کپڑا وی ہے۔ ایہہ بھائی مقصود دا ہیگا؟ ہاں جی، تے جیہڑا آئے نا، ایہہ مقصود دی بیگم واسطے گھلیا ہے۔ ہاں جی، امی جی نے کھلار تے دکھاؤ۔ ایہہ بڑا سوہنا ہے نا۔ ماشاءاللہ، کڈھائی تے کافی اچھی ہوئی ہوئی ہے۔ ہاں جی۔ ایہہ ریشمی جیہے ہوندے نا، تے مڑ کھلر جاوے تے مڑ ٹنگے تھوڑے جیہے۔ ہاں جی۔ ماشاءاللہ بہت پیارا۔ ماشاءاللہ، کڈھائی چیک کرو۔ ہاں جی، کڈھائی وی بہت سوہنی تے رنگ وی بڑا نا پیارا ہے۔ ہاں جی، کلر بہت پیارا ہیگا۔ ہاں جی، بڑی سوہنی کڈھائی ہوئی۔ ایہہ مقصود علی دی بیگم دا ہیگا۔ ہاں جی۔ تے ماشاءاللہ جیہڑا دوپٹہ ہے نا، ہاں جی، دوپٹہ ہی کافی خوبصورت ہیگا۔ بڑا سوہنا دوپٹہ وی بنیا ہویا ماشاءاللہ۔ ہاں جی۔ ساری کنی وی بنی ہوئی ہے تے جنہاں جیہڑے پاسے سائیڈاں تے نا، اوہ وی بنے ہوئے۔ ماشاءاللہ، ایتھوں کڈھائی چیک کرو۔ ہاں جی، ماشاءاللہ بڑا سوہنا سوٹ۔ ہاں جی۔ آہ دوپٹہ تے آہ اس نا، آہ شمیز ہے تے آہ جیہڑی اس نا، ایہہ شلوار ہے۔ ہاں جی۔ میں بھائیاں دے سارے نال شیئر کرنے آں۔ ہاں جی۔ جیہڑے آہ کپڑے نا، ایہہ شہر سوا کے لایا عید واسطے۔ ہاں جی، شاہد علی آکھیا ہیگا میرے کپڑے تسی ولاگ دکھا دیو۔ ہاں جی، ماشاءاللہ۔ ہاں جی، عید واسطے ساری سلائی وغیرہ کروائے نیں گے کپڑے۔ ہاں جی، مقصود علی دے سلائی نہیں ہوئے نیں گے، اوہ ہن کروانے نیں گے۔ تے جیہڑے آہ سوٹ ہن نا، ایہہ نا جیہڑا نا مقصود، ہاں جی۔ اوہدی امی لے کے مقصود دی بیگم واسطے سوا کے نا عید واسطے لا گئے، بھئی نا سجی سجی شادی ہوئی ہوئی۔ ہاں جی۔ وچ دی آنا جانا ہووے تاں نالے نویں سوٹ نا عید تے بھاویں اک لاہ لیسی، دوآ پا لیسی۔ ہاں جی، سلائی کرا تے رکھا دتے نیں۔ ہاں جی۔ ایہہ تاں نا ایویں بالکل نا سادے جیہے ہن، بھئی جیہڑا نا گھر دے وچ پاون واسطے نا ایہہ اچھے لگدے ہن۔ ہاں جی۔ ماشاءاللہ، ایہہ وی بڑے پیارے کپڑے ہن۔ رنگ وی بہت سوہنا ہے۔ ہاں جی، ماشاءاللہ۔ اک سوٹ ایہہ، اس نال نا آہ شلوار، اس پجامہ بنیا ہویا، ایہہ وی ماشاءاللہ بڑا سوہنا بنیا ہویا۔ ہاں جی۔ باقی کپڑا تے سمپل ہی ہوندا ہے، اتے بس ڈیزائن وغیرہ بنانے تے درزانی دا ہی کم ہوندا ہیگا۔ ہاں جی، ساری کاراگری درزانی دی ہوندی ہے۔ اک لان دا لے آئے نیں تے اک نا لیلن دا لے آئے نیں۔ چلو لان دا کسے ٹائم تے بندہ پا لیندا، کم دے وچ نا جیہڑا لیلن دا ہوندا، اوہ بندہ پا لیندا۔ ہاں جی۔ ماشاءاللہ، آہ وی بڑا سوہنا نا، ایہہ وی پیارا سوٹ ہے۔ ہاں جی۔ ایندی وی کڈھائی نا صرف نا وچ کپڑے دی کڈھائی بنی ہوئی ہے، اونج نا دھاگے دی کڈھائی نہیں ہے۔ ہاں جی۔ ماشاءاللہ لگدی ہے وچ پھل بنے ہوئے نیں، ہاں جی۔ ماشاءاللہ، ایہہ وی بڑا پیارا۔ ہاں جی۔ ایہہ تے ویسے سارے اکٹھے کر تے رکھے ہوئے نیں۔ ہاں جی۔ ہاں جی۔ اوہ میں آئی ہاں نا، تے آیا کہ ہاں جی، نالے تینوں ہی دکھا دتے نیں کہ تے ولاگ وچ ہی چلو آپاں کہ چلو دکھا دیندے آں۔ شیئر کر لینے آں۔ ہاں جی۔ ساڈا ولاگ ہی بن جاسی تے بھیناں بھائی وی ویکھ لیسن۔ ہاں جی۔ ماشاءاللہ، ایندا وی رنگ بڑا سوہنا تے پیارا۔ ہاں جی، ماشاءاللہ۔ تے ماشاءاللہ، اللہ سکھ دینے تے رب دی ذات پاک نے سکون دینے۔ ہاں جی۔ تے ماشاءاللہ، کوٹھا وی بہت پیارا جڑیا۔ ہاں جی، ماشاءاللہ، کمرہ تاں ہن چیک کرو کنا پیارا لگدا پیا ہیگا۔ ہاں جی، ماشاءاللہ بڑا زبردست سجایا ایہنے گا۔ ہاں جی۔ ہاں جی، ماشاءاللہ۔ بیڈ امی جان چینج کر دتا ایہنے کہ پہلے ہور سائیڈ تے آ گئے۔ سائیڈ تے آ تے اودھر بئی صحیح نہیں لگدا، ہن ایہہ سائیڈ تے کر لیا۔ ہاں جی۔ تے ہن حالی تے نا ہر شے ساری مڑ جڑدی ویندی اے۔ ہاں جی۔ بئی کدی جوڑ بندے۔ ہن عید دی تیاری کردی پئی اے نا، اگوں عید ہے گئی تے فیر صفائی وغیرہ کیتی سو، سارا سامان تھلے رکھیا پیا گا۔ جیہڑا نا شوق اے سو جوڑ لیا سو۔ ہاں جی۔ بہت پیارا جڑیا پیا۔ تے اتلے بھانڈے جیہڑے نیں، انہاں نوں وی لڑ مار کے صاف کر لئے سن۔ ہاں جی۔ تے ہن ایہہ سائیڈ تے آ تھوڑا۔ ہاں جی، ہن عید ہے گئی تے فیر عید تے ایہدے دوسرے پیکیاں ہی تاں آنا اے نا۔ ہاں جی، فیر اگوں صفائی وغیرہ ہی نہ ہووے تے فیر اوندا کی امی جان۔ ہن آ نا صرف ٹرنگاں والے سن رہ گئے سو، ایہہ جوڑن والے رہ گئے سو، ایہہ وی۔ ہاں جی، ایتھے برتن وغیرہ جوڑ لوے گی تے فیر عید والے دن تے پیکے ہی آوسن۔ ہاں جی، تے جیہڑی کڑھائی اے سو نا، اوہ وی بالکل نا بڑی پیاری ہوئی اے، ساری نا سوہنا بوٹا بنیا ہویا کڑھائی واسطے، تے سجا وی سوہنا بہت اچھا پیا ہویا۔ ہاں جی، امی جان، جہیز دا سامان اسے طرح ہی ہوندا ہے گا فیر۔ تے اوہ شوکیس ایہہ سارے وچ بنے ہوئے ہن، ایہدے وچ کندھ تے بنے ہوئے ہن، جیہڑا آہ شوکیس ایہہ علیحدہ بنیا۔ ہاں جی، ماشاءاللہ، ادھرلا تے دیوار دے وچ بنیا ہیگا، کس طرح ماموں فوجی ہوراں نے ہن بنوائی ہیگی الماری، اس طرح ہی بنی ہوئی ہیگی۔ ماشاءاللہ، سکھ دینے تے رب دی ذات پاک نے سکون انشاءاللہ دینے۔ ماواں بھیناں دی تے دعا ایہہ ہی ہوندی اے نا۔ بالکل۔ اللہ سوہنا انشاءاللہ نا بچے دیوسے رب دی ذات پاک نے زندگی آوے۔ ہاں جی، بالکل۔ ہن امی جان، صرف بچے ہی چاہیدے نیں کہ ہور تاں انہاں کوئی نہیں ہیگا۔ باقی ماشاءاللہ اللہ تعالیٰ نے سب کجھ دتا ہویا نے۔ ہاں جی۔ جیہڑا ماتا نے جیہڑا سکھ سکون لبھ جاوے نا، سب توں وڈی تے اوہ۔ بالکل، ہاں جی۔ ہر سب بھیناں بھائیاں جوگی دعا منگدے آں، رب دی ذات پاک جنہاں توں اولاد نہیں، رب سوہنا نا انہاں نوں اولاد دے۔ ہاں جی، بالکل۔ جنہاں تے سکھ نہیں، رب دی ذات پاک نے انہاں نوں سکون دیوے نا۔ بالکل امی جان جی۔ باقی ہن امی جان سارے سمیٹ تے رکھ دے۔ ہاں جی۔ میں نا ہن انہاں نوں تہہ لا کے رکھ لینی آں۔ تے نہیں تاں آپے نا مقصود دی بیگم لا لیسی کھرے، میرے کول تہہ لگن وی کہ کھرے نہ۔ نہیں، لگ جاسن۔ چلو، کوئی پلیٹ تے رکھ لینی آں، اوہ نا گھر دا چولہا چلن سنبھالدی ویندی اے، اوہنوں پکیندی ویندی اے۔ ہاں جی۔ تے آپاں نا پت اللہ خیر سکھ رکھ لوے نا، آپاں صبح گھر چلیا جانا جو امی دی طبیعت ہن نا شہر لا کے گئے ہوئے ڈاکٹر تے۔ ہاں جی۔ ماشاءاللہ اس دوائیاں دوائیاں دتیاں، اللہ کرسی تے نا ٹھیک ہو جاسی۔ اماں دی پریشانی تاں بہت زیادہ مینوں۔ ہاں جی، تاں دی وجہ تے ولاگ میں لیٹ سٹارٹ اج کیتا ہیگا۔ پتر نا عید وی آئی، بندہ عید وی چلو کافی گھر جا تے کرے آ بچیاں دے وچ نا۔ بالکل امی جان۔ ماں نوں میں چھڈ نہیں سکدی۔ ہاں جی۔ ہاں جی، دنیا تے چلو، اک واری امی جان گھر پھیرا مار آندے آں تے فیر آ جاساں۔ ہاں جی، دنیا تے ہر چیز لبھ جاندی اے تے اک ماں پیو نہیں لبھدا۔ بالکل۔ تے میں ایہو آہنی آں، جے نا ابو آ نا، اس ویلے میں رہی آ تے دو تن دن گھر وگ گیا تے نا اگوں ابو اس ویلے نا فوت، مینوں اوہ وی منکھ بہت زیادہ۔ بالکل امی جان، منکھ رہندا ہیگا۔ ہاں جی۔ تے ہن چلو آپاں صبح وگ جاساں، چلو اللہ خیر سکھ رکھ لینے، رب دی ذات پاک سکون رکھیا تے عید اوتھے کر لیساں۔ ہاں جی۔ تے جے اماں نوں ویکھیا نا بھئی اماں دی طبیعت ٹھیک نہیں ہے، تے میں اک واری گھر وچ ہو کے تے مڑ واپس امی کول آ جاساں۔ زبان سارے شاہین ہوری وی تے عثمان ہوری وی۔ بالکل امی جان، عید ہی تیرے نال ہی ہونی ہے کہ ساڈی وی۔ ہاں جی۔ جی، اوہ ساریاں دے کپڑے وی میں دتے ہوئے ہن، جیہڑے نا مینوں بھائی لے کے میرے بچیاں واسطے مدد کیتی۔ ہاں جی، اللہ تعالیٰ انہوں خوش تے آباد رکھے۔ ہاں جی۔ تے اوہ وی میں لے کے نا تے بچیاں نوں اوہ وی میں دینے۔ ہاں جی، اللہ تعالیٰ انہاں دے رزق برکت فرماوے تے اللہ تعالیٰ انہوں زیادہ توں زیادہ دیوے۔ ہاں جی۔ سکون تے سکھ دیوے اس۔ ہاں جی، اللہ تعالیٰ انہاں دے بچیاں دی زندگی کرے۔ ہاں جی۔ ہاں جی، اللہ انہاں دے بچیاں نوں گھنا توں گھنا دیوے۔ بالکل۔ ہاں جی، تے خالہ جان نے ساڈی ہیلپ کیتی ہیگی، انہاں نے سانوں محمد عثمان تے مینوں کپڑے لا تے دتے ہن گے، تے یو کے والے انکل نے باقی دوسری فیملی نوں ساریاں نوں کپڑے لا تے دتے ہن۔ انہاں نوں وی سکھ دیوے تے رب دی ذات پاک نا انہاں نوں وی ہن عید دی مبارک ہے، رب دی ذات پاک۔ بالکل، عید دی تے ساریاں نوں مبارک، ساڈے لئی ایڈوانس مبارک ہے گیا۔ ہاں جی۔ اللہ دی ذات پاک، اگر زندگی دی گل ہے، خبرے کسے ہونا ہی ہے۔ بالکل امی جی۔ رب دی ذات پاک نے نصیب کرنے تے اللہ۔ ہاں جی۔ اور شاہد علی تے میں ہن شہر جا رہے ہاں گے، کیونکہ مہمان آ گئے نیں، انہاں واسطے کوئی سامان لینا ہیگا، نانی نوں پچھن آن گے، انہاں واسطے روٹی پکانی ہیگی، باقی سارا سامان لا تے آندے آں گے تے تہاڈے بھین بھائی شیئر کردے آں گے۔ اور تے شہر اسی پہنچ آئے گے تے اتھوں گوشت بنوا رہے ہاں گے، باقی اتھوں مصالحہ وغیرہ لیندے آں گے تے فیر گھر چلدے آں گے۔ اور تے شہروں اسی گھر واپس آ گئے تے باقی امی جان اتھے مہماناں واسطے کھانا وغیرہ بنا رہی ہیگی تے ایتھے بھائی مقصود داتر اپنا سیٹ کردا پیا ہیگا، کیونکہ صبح چارہ بنانا اس توں ہن فیر سارا داتر سیٹ کر رہیا ہیگا، کیونکہ ٹھپایا وغیرہ اس ہوگا، کیونکہ دار وغیرہ بنوائی اس اتھوں جا تے کسے مستری کولوں سارا ٹھپوایا وغیرہ اس توں ہن دوبارہ کس رہیا ہیگا۔ باقی ایہدے نال نبیڑا بہت ہوندا ہیگا، داتری نال تاں بالکل ہی نہیں نبیڑا ہوندا ہیگا، ہاں بھائی مقصود؟ ہاں جی۔ ہاں جی۔ ایہدے نال بہت جلدی وڈھی۔ ہاں جی، ایہدے نال تاں بھاویں بندہ کتنے وڈھ لوے۔ بہت جلدی۔ ہاں جی۔ ایہہ داتری نا بہت اوکھے وڈھیندے ہن گے۔ فیر بھائی مقصود ہوراں دے جانور وی کافی سارے حصے تے لائے ہونے گے، فیر انہاں واسطے فیر کافی مشکل بن جاندی ہے کہ داتری نال وڈھن واسطے۔ اس واسطے بھائی ہوراں نے داتر لیا ہویا، ایہدے نال ماشاءاللہ کافی جلدی وڈھی جاندے ہن گے۔ باقی شاہد علی تے اپنیاں مجھاں نوں ہن چارہ وغیرہ پا دتا سی تے ہن چوائی کر رہیا ہیگا۔ اور امی جان نے سالن وغیرہ بنا لیا ہیگا، تے ہن ایتھے تندور بال دتا سو، تندور بل جاندا تے فیر روٹیاں لگاندے آں گے۔ تندور بالکل تیز بلدا پیا ہیگا، اگ مٹھی ہوندی ہیگی تے فیر روٹیاں لاندے آں گے۔ باقی تمام بھین بھائیاں اگے ریکویسٹ ہے کہ شان فیملی ولاگ نوں سپورٹ کرو۔ جنہاں بھیناں بھائیاں اجے تک ساڈے چینل نوں سبسکرائب نہیں کیتا، اوہ سبسکرائب کر لو، بہت مہربانی ہووے گی۔ تقریباً 120 اک سبسکرائب رہندے ہن گے، اتنے زیادہ کوئی نہیں رہندے ہن گے۔ تہاڈے بھیناں بھائیاں دی سپورٹ دے نال انشاءاللہ بہت جلد اسی کامیاب ہو جاواں گے۔ تہاڈے بھیناں بھائیاں دی سپورٹ دے نال ہی اساں کامیاب ہونا ہیگا۔ تمام بھین بھائیاں دے اگے ریکویسٹ ہے کہ ساڈے چینل نوں سپورٹ کرو، تہاڈے بھیناں بھائیاں دی سپورٹ دے نال ہی اساں اگے کامیاب ہونا ہیگا۔ اور ایہہ والا ولاگ میں ایتھے ختم کرنا۔ اللہ حافظ ساریاں۔